सब्ज़ गुंबद वाले सब्ज़ गुंबद वाले मंजूर दुआ करना है सब्ज़ इश्क नाल बहना ही मुहब्बत नाल बहना ही तेरी अख दा अथरू आ जाए है सब्ज़ गुंबद वाले मंजूर दुआ करना जब वक्त निज़ाया केड़ा केड़ा चाहता मेरा आखिरी वेला आवे कमली वाले दी सवारी आ रहे जदों साडे लाभे बांधे आउंदे आवन जदों साडियां अखां दियां पुतलियां बांधे आउंदियां आन असी आखिए कमली वाले आया जा सोने आया जा दिल भर जानी आ जा तेरा आना बड़े मुकदरां दा है सोने आया जा कमली वाले आया जा तेरा आना है साडा कम बन जाना है कोई जुबान खामोश ना रहे कोई आशिक खामोश ना रहे कोई दर्द दिल खामोश ना रहे ये आखिया जे सब्ज़ गुंबद वाले मंजूर दुआ करना जब वक्त निज़ाया जब वक्त निज़ाया मदीने दा शहर मुसलमान भाइयों जुमले लै जाया रे हजूर मदीने दियां गलियां च पे आउंदे ने मुसलमानां दे बच्चे मदीने दियां गलियां विच वे खेडदे ने इधरों मेरा नबी आया है मुसलमानां दे बच्चियां ने दौड़ा ला छड़ियां ने उन्हां बच्चियां विच एक बच्चा है जिदा बाप भी यहूदी है जिदी मां भी यहूदन बच्चा भी यहूदियां दे वेड़े पलन वाला है जदों यारा ने दौड़ा लाइया ने बच्चे ने बाजार का दामन फरिया है उन्हें आखिया कौन आया है कौन आया है मुसलमान यार ने यहूदी का हाथ फड़िया है उन्हें आखिया यारा ओ सामने साडा कमली वाला आया साडा कमली वाला आ गया है साड़ी जान आ गई है साडा ईमान आ गया है सोना मदनी आ गया है साड़ी जान ते ईमान आ गया है जदों मुसलमानां दे बच्चियां ने जाके कमली वाले नाल चिमड़ जाना हजूर नाल चिमड़ जाना हजूर दे कपड़ियां नूं हाथ ला के चुमने यहूदियां दा बाल इन्हें भी दौड़ के हजूर नूं जफा मार लेना इन्हें भी नबी पाक दे कपड़ियां नूं चुम के नाल लाना इन्हू नबी पाक नाल मुहब्बत आ गई हजूर नाल इश्क आ गया मेरे नबी ने इस बच्चे नूं सीने लाना हजूर ने बच्चे दे मुंडे ते हाथ रखना हजूर ने फरमाना बच्चिया तू साडा यार जी यहूदियां दे बच्चे नूं नबी ने फरमाना तू साडा यार तू साडा दोस्त जदों भी कमली वाले नहीं आना मुसलमान भाइयों इन्हें सुबह सुबह वेड़ियों निकल आना लोगों के दरवाजे खड़काने बच्चियां नूं आखना जल्दी आओ यार दे आउण दा वेला हो गया सज्जन दे आउण दा वेला हो गया यार दे आउण दा वेला हो गया बाबा जी जिधरों कमली वाले ने आना इस यहूदी बच्चे ने रावा मन के बह जाना
حضور نو آندیاں بھی ویکھنا حضور نو جاندیاں بھی ویکھنا میں کتاباں اندر پڑھیا جے جتھے نبی پاک اپنے نلین لاندے نے اے بچہ انہاں نلیناں نو چک کے سینے لا لیندا اے انہاں نلیناں نو چمدا اے انہاں نلیناں نو سر تے رکھدا اے بابا ایمانداری نہ سنیا نے جدوں جتیاں لے کے نبی آندے نے حضور دے قدماں چ نلین رکھدا اے حضور بچے نو سینے لا لینا حضور بچے نال پیار کرنا حضور بچے نال محبت کرنی بابا جی مدینے دیاں گلیاں چ رولدا رہندا ہے حضور دیاں اڈیکاں کردا رہندا ہے تے میرا تے ایمان ہے مسجد نبوی دے بوئے دے سامنے کھلا گئے اچھی اچھی آندا ہونا یاد تیری دا میں دیوا بالیا ایک باری سچا ہاتھ بلندی کر کے نبی دی نعت پڑھ کے آکھو یاد تیری دا میں دیوا بالیا کملی والیا ویکھ تیرے غلام جامعہ مسجد گونگے دے اندر بہ گئے ہاتھ چک چک کے بیان دینے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا آوی جاول لیل زلفا والیا آوی جا کملی والیا سونیا محبوبہ مٹھل من ٹھارا آوی جا واللیل زلفا والیا جڑے باہر بیٹھے ہو تسی بھی آکھو آوی جا پتہ نہیں کملی والا کنوں قبول کر لے کدی حاضری قبول ہو جائے آوی جا واللیل زلفا کیا بات ہے آوی جا واللیل زلفا آوی جا واللیل زلفا لو جی توجہ کرے ہو جی بچے نو عشق لگ گیا عشق حقیقی ہوئے ہوئے عشق حقیقی مصطفیٰ نال بچے دی عمر کی نہیں ہے 10-11 سال ساڑھے بچے ویکھو توجہ کرو ساڑھے بچے ہوندے نا تسی اکثر ویکھیا ہونا ہے محسوس کیتا ہونا ہے میں کدی بھی بچوں نے نہیں اٹھایا تھا 10-12 سال ہو چلیں جڑے بندے لگاتار پڑھ دے تمہیں پتہ ہے اے ویکھو اے کوئی نہ کوئی گل تے انہاں دے دل وڑے گی نا تے جے ہونی اسی اٹھا کے آکھیا نماز ٹائم انہاں نوں کہی دا بھی نماز دی پابندی ہو سائڈاں تے تسی کھڑے ہو جاؤ بچے کہ پھر صف بندی وچ حلل نہ واقع ہوئے بچے ایک سائڈ تے ہونے چاہیے نہیں یا پیچھے ہن بیٹھے نے اے چھوٹا بچہ بیٹھا ہے بچے بیٹھے نے یہ ساڈے آن والا سرمایہ نے یہ اج آن گے انہاں نوں عادت پوے گی ٹائم نہ کہاں جی کپڑے پاؤ جمعہ ہے اج جمعہ ہے اساں جانا ہے مسجد تے جے میں انہاں نوں آ کے جویں اکثر مول چل نکلو بنے ہو اللہ انہاں نوں سلامت رکھے بچیاں میں تے کہنا بچیاں نال لے کے آیا کوئی بچہ تھوڑا جہا سیاਣਾ ہو جائے 5-6-7 سال دی عمر جدوں انہوں پتہ لگ جائے پیشاب پیشوب دا کہ ٹھیک ہے پھر انہوں نال لے کے مسجد تے آیا کرو تسی بھی جدوں اپنے اپنے پنڈ مسجداں جاندے ہو اپنے بچیاں نال لے کے جایا کرو میں تمہیں ایک گل دساں جدوں تسی اپنے بچے نوں انگلی پھڑ کے مسجد جاؤ گے تمہیں دلی سکون ہوئے گا قسم خدا دی کہ میرا پتر میرے نال کھلوتا ہے میرا پتر مسجد سے آیا میرے نال صاف سے کھلوتا کیڈا سکون لبدا باپ لبدا ہے محسوس ہوندا خوشی محسوس ہوندی ہے بچہ سی چھوٹا عشق لگ گیا وڈا ہوں حضور دیاں راہاں ویکھ ڈیکھنیاں حضور کدوں آؤ گے سونیاں کدوں آئے گا دلبر جانی کدوں آئے گا محبوبہ کدوں آئے گا تیرے چہرے دیاں قسم اللہ دا قرآن اٹھاندا ہے تیریاں زلفاں اللہ تیرا سینہ اللہ تیرا چہرہ اللہ تیرے لب مبارک اللہ عشق لگ گیا کسی نے وہ ماں پیو نے دسیا بھی تھوڑا بچہ جڑا ہے نا یہ بڑا اٹیچ ہو گیا مسلمانوں دے نبی نال ہوں گل بڑی سننے والی ہوں باپ بھی یہودی ماں بھی انہیں آخیا پتر گل صحیح ہے
انہیں آخیا ٹھیک ہے. انہیں کہا تیرا اج تو بعد باہر جانا منع ہے, تو باہر نہیں جا سکتا. کسی کلمہ نہ پڑھ لی, پابندی لگ گئی. ایک دن حضور آئے تو بچے کھیڈتے کھیڈتے حضور دے کول آئے تو نبی پاک نے سارے بچیاں وال ویکھیا تو وہ کوئی نہیں سی. وہ بچہ بابا جی وہ چھوٹا بچہ یہودیاں دا کوئی نہیں سی. حضور نے بچیاں نوں پوچھا بھی وہ تہاڈا یار کتنے وے, وہ میرا یار کتنے وے. حضور وہ تو گھر ہے, گھر والوں نے تے پابندی لا چھڑی, وہ باہر نہیں ہوں کھیڈن ہوندا. حضور تہاڈی وجہ تو وہ والدین نے منع کر چھڑیا. نبی پاک مسجد آئے, حضور نے فرمایا ابو بکر جی آقا, عمر جی آقا, عثمان جی آقا, علی جی آقا, بلال جی آقا. اچھی ذرا آخو سبحان اللہ. میرے نبی نے فرمایا اساں انہوں ملن جانا ہے. اساں کی کرنا ہے, اساں کی کرنا ہے. بندے کہن لگے, صحاب کہن لگے حضور جنہاں نوں تسی ملن جا رہے ہو دا تے باپ تہاڈا بڑا ڈاڈا دشمن ہے, وہ دی تے ماں تہاڈی بڑی ڈاڈی دشمن ہے, تسی انہاں دے پتر دا پتہ لین جانا, ملن جانا ہے, تو وہ تے تہاڈے دشمن نے. نبی پاک نے فرمایا میں دشمن وال ویکھاں یا اپنے یار وال ویکھاں. ہائے ہائے, میں دشمن وال ویکھاں یا اپنے بھائیوں دے اعلان اعلان سلطانی. اج جو میں بچے سے بہ کے اعلان اعلان کہہ رہا ہے, جدوں بچے نے مصطفیٰ کریم نو ملن تو منع ہو گیا, میرے نبی نے فرمایا صحابہ جی آقا, فرمایا ایسا بچے نو ملن جانا ہے, اساں دا پتہ لین جانا ہے. صحابیاں نے کملی والے خدا باپ کو گالیاں دیندا ہے, دی ماں تھنوں گالیاں دیندی ہے. میرے نبی نے فرمایا میں باپ نو واسطے نہیں جا رہا, میں اپنے سجن واسطے جا رہا, میں اپنے عاشق واسطے جا رہا. حضرات جملے لا جایا رے, ادھروں نبی پاک تیاری فرما رہے نے, ادھروں یہودیاں دا بال اکھاں بند ہوندیاں پیاں نے. ماں دوڑ کے آئی ہے, آندی ہے بچیا دس میں ڈاکٹر لے کے آنی ہاں, میں حکیم لے کے آنی ہاں, پترا میں دودھ لے کے آنی ہاں. بچے نے ماں دے سامنے ہاتھ جوڑے, عرض کیتی اماں مینوں حکیماں دی لوڑ نہیں, مینوں طبیباں دی لوڑ نہیں. اماں تینوں نہیں پتا میں عشق یار وچ بیمار ہو گیا ہاں. اگر پتر دی جان جانی ہے, اگر پتر دی زندگی جانی ہے, میرے پیو نو میرے سامنے بلا. خدا ابا پتر دے سامنے آیا, یہودیاں دا بال کہنے لگا ابا میری زندگی جانا ہے. انہیں آخیا پترا تیرے سامان نال میرے ساتھ چل رہے نے, تیری زندگی نال میری زندگی وسدی ہے. میرے پترا بول آندا بابا جے میری زندگی چاہیے پھر میرے سونے یار محمد نو لایا, پھر میرے کملی والے نو لایا, میرے محبوب نو لایا. بابا جی وہ پیو نو گسا چڑھ گیا ہے, آندا کمینیاں کہڑیاں گلاں کیتیاں نے, میں محمد دا دشمن ہاں, میں محمد دا ویری ہاں, میں نہیں جانا. بچے نے ہاتھ جوڑ کے آخیا بابا جلدی کر سو مک چلے نی, جلدی کر محبوب نے یار ایک واری آ جا. رو رو کے آندا ہونا محبوب نو آکھو نی ایک وار تے آ جاوے. محبوب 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 نو آکھو نی ایک وار تے آ جاوے. اجڑی نو وسا جاوے. اللہ دی عزت دی قسم نالے روندا ہونا, نالے آندا ہونا میرے محبوب نو لایا. میرا دل نہیں لگتا میرے کملی والے نو لایا. باپ نے ہاتھ جوڑے نے, آندا پترا میں ساری زندگی مخالفتاں کیتیاں نے, اس محمد نے میرے آکھے نہیں آنا, اس نبی نے میرے آکھے نہیں آنا, میں اودا دشمن ہاں. پتر کہن لگا ابا ایک باری ٹر جا,
او دشمنانوں بھی سینے لا لیندا او ویریاں بھی سینے لا لیندا ہے ادھروں پیو روندا روندا گلی چ نکلے آئے سامنے ویکھیا کملی والا آپ آیا کملی والا آپ آ رہا ہے سونا آپ آ رہا ہے محبوب آپ آ رہا ہے پیو دیاں توڑاں لگ گئیاں نے آندا پترا تینوں مبارک ہوے تیرا یار محمد آ رہا تیرا کملی والا محبوب آ رہا ہے حضرات جملے لے جایا رہے ہنے آکھیا بابا میں اکھاں دا بوا کھولیا ہے تو دروازے دا بوا کھول لے تینوں نہیں پتا میری جان محمد آ رہا میرا کملی والا محبوب آ رہا ہے حضرات جملے لے جانے حضور دروازے پہ آئے نے او دے پیو نے ہاتھ جوڑ لین میرے نبی نے فرمایا رونا ہونی اسی آگے حضور دی چاری پائی تے بہ گئے میرے نبی نے فرمایا کیوں رونا ہے ہر کملی والیا میں عشق لا بیٹھا میں پریت لا بیٹھا میں محبت لا بیٹھا سونیا میریاں راتاں بھی نہیں گزر دیاں حضور میرے دن بھی نہیں گزر دے کملی والیا کوئی ایسا کام دسو میں جنت وچ بھی تھوڑے نال رہنا چاہنا کملی والے نے فرمایا بچیا فکراں مک گئیاں نے حضور دسا فرمایا کلمہ میرا پڑھ لے جنت میں رب کو لے دیا گا جدو میرے نبی نے فرمایا کلمہ پڑھ او دی زبان سے کلمہ جاری آ گیا بابا جی کلمہ پڑھی جا رہے آئے حضور نو ویکھی جا رہے آئے میرے نبی دیاں اکھاں نمی ہو گئیاں حج سردار کائنات روئے حج جناب بلال دیاں کارار حج میرے تے تیرے نبی دیاں اکھاں نمی ہو گئیاں حضور نے بچے نو سینے لا لیا بچے نے آخری باری کلمہ پڑھ لیا روح نکل گئی ہے میرے نبی نے فرمایا بلال جی آقا حکم آئے فرمایا مدینے دیاں گلیاں اعلان کر دے جنہیں جنتی دا جنازہ پڑھنا ہے آج میرے عاشق دا جنازہ آ رہا ہے آج میرے غلام دا جنازہ آ رہا ہے آؤ جنہیں جنتی دا جنازہ پڑھنا ہے جنازے جی آ رہے ہیں صحابہ آندے نے دنیا دا سمندر بہ گئے نے حضور جی پپا پیر پہ چل دے نے صحابی عرض کردہ کملی والی اسی پورا زمین تے پورا پیر نہیں لاندے نبی پاک نے فرمایا غلاما آج میرے ننے عاشق دے جنازے میں آج صرف تسی نہیں آئے آج نوری فرشتے بھی آ گئے نے تے میرا تے ایمان بچہ بھی آنا ہونا عاشق کا جنازہ ہے ذرا دوم سے نکلے عاشق کا جنازہ ہے تسی بھی دعا کرو میں بھی دعا کرا جدوں ساڈا بھی جنازہ سیال کوٹ دیاں گلیاں چ نکلے اے ہوئی آواز جنازے وچ آوے عاشق کا جنازہ ہے عاشق کا جنازہ ہے ذرا دوم سے نکلے محبوب کی گلیاں سے ذرا گھوم کے نکلے ہائے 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 عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے عاشقاں دے جنازے دھوم نال ہی نکلتے ہیں عشق مصطفیٰ محبت مصطفیٰ حضور نال محبت حضور نال پیار یہودیاں دے بچیاں بھی نبی پاک نال محبت کی تھی تے پھر اجر کی ملیا حضور خود جنازہ پڑھایا صحابہ نے فرمایا جنہیں جنتی دا جنازہ پڑھنا آ کے پڑھے تے نوری فرشتے جنازے وے شریک ہوئے نے جناب انہا مقام اس بچے نے پایا انہیں کوئی روزہ رکھیا سی اچھی بولو کوئی نماز پڑھی سو کوئی حج کیتا سو کوئی زکات دیتی سو
کی عمل سی کول؟ ہائے ہائے ایک ہی عمل سی، عشق مصطفیٰ، عشق مصطفیٰ، حضور نال محبت۔ اے ایسا عمل ہے بابا جی، حضور نال محبت ایسا عمل ہے بندے نو ڈوبن نہیں دیندا۔ حضور نال پیار، کملی والے دی محبت، جنہیں جنہیں بھی حضور دا کلمہ پڑھے وہ دے وچ عشق حضور دا، جیڑا جیڑا بھی کلمہ گووے وہ دے دل وچ حضور دی محبت ہے، حضور دا پیار ہے۔ کوئی عام بندہ بھی ریڑھی لان والا بھی ہوئے نا تو انہوں بھی پوچھو گے، وہ آکھے گا میرا جان مال اولاد ہر چیز حضور تو قربان ہے۔ اے لو جی جنازہ ہو گیا، جنازہ پڑھیا گیا، صحابہ فرماندے نے قبر وچوں خوشبو ہوندی سی، ہائے ہائے ہائے، قبر وچوں خوشبو ہوندی سی۔ تے قبر وچوں خوشبو ہر بندے دی قبر چوں نہیں آتی، جنہیں سچا عشق کیتا ہوئے، جنہیں سچی محبت ہوئے، پھر اللہ دا مول پیندا ہے۔ کی پاندا اللہ؟ مول پاندا ہے۔ جنازہ بھی حضور نے پڑھایا، پھر میں کتاب اندر پڑھیا وہ دا باپ بھی کلمہ پڑھ گیا، ماں بھی کلمہ پڑھ گئی۔ ساڑھے چھوٹے چھوٹے بچے نا انہاں نوں موبائل دی ہر چیز دا پتہ ہے، گیماں دا پتہ ہے، یوٹیوب دا پتہ ہے، جیڑی چیز آکھو گے تانوں لا کے دین گے۔ تے جے انہاں نوں پوچھو درود شریف ہوندا جے، درود شریف ہوندا جے، نماز ہوندی جے، وہ کسے نوں بھی کوئی پتہ نہیں، کیونکہ ساڈا معیار جڑا نا بدلی جا رہا ہے۔ اسی اولاد دی تربیت نہیں کرتے۔ میں سچی گل دسنا، میں بھی تھوڑے وچ شامل ہاں۔ ماں چاہتی ہے موبائل لے کے 2 گھنٹے جو مرضی پہ کرن، مینوں نہ چھیڑن، ہیں جی گل، مینوں تنگ نہ کرو، اس کمرے 'چ بہ کے جو مرضی پہ ویکھو۔ یہ ماں دی سوچ ہے۔ تے باپ بھی جدوں تھکیا ہوندا وہ کہندا دیو انہاں نوں موبائل، میری تے جان چھڈن۔ باپ بھی ٹائم نہیں دیندا اولاد نوں تے ماں بھی ٹائم نہیں دیندی، تے پھر وہ موبائل نہیں انہاں ٹائم دینا نا جی۔ جے ٹائم اولاد نوں نہیں دینا تے پھر اس تیری اولاد نے موبائل نوں ٹائم دینا ہے۔ جدوں گھر ٹر جاندے ہو پھر باپ دا حق بندا دھیاں نے انہاں نوں کول بٹھاؤ، دھیاں دا متھا چومو، انہاں نوں گوہ 'چ بٹھاؤ، انہاں نال پیار کرو۔ پتر نے انہاں نوں کول بٹھاؤ، انہاں نال محبت کرو۔ اج تو انہاں نال پیار محبت کرے گا، کل نوں تیری اولاد تینوں کنڈ نہیں دے گی۔ تے جے انہاں نوں پتہ اماں اس کمرے 'چ بیٹھی موبائل لے کے، ابا بیٹھک 'چ بیٹھا موبائل لے کے، پتہ ہی کوئی نہیں۔ صبح پھر تو اٹھنا 7 بجے، نہانا دھونا، کپڑے پانے نے تے فیکٹری کام تے۔ اس واسطے عشق محبت اپنے بچیاں نوں سکھاؤ۔ چھوٹے چھوٹے بچے نے انہاں نوں تسبیح دیو، ایک وہ بٹن والی تسبیح ہوندی، وہ دیو پتر، میں تینوں شامی آ کے پوچھنا تو کنا درود شریف پڑھیا۔ کدی کسی باپ نے کہا؟ لیکن کہنا چاہیے اپنی دھیاں نوں کہو جی میں تمہیں پوچھنا جے اج کنیاں نمازاں تو پڑھیاں، کنا درود شریف پڑھیا۔ یہ چیزاں وہ نے جنہاں تے عمل کریے تے کار سونا ہوندا ہے۔ بچے نے عشق لگا 10 سال دی عمر تے مقام کی پایا، مرتبہ کی پایا، عظمت کی پائی۔ مینوں کسی مرد کلندر دا شعر یاد آ گیا، اللہ دی قسم حقیقت بیان کر چھڑی۔ آپ فرماندے نے عشق لگ جائے نا، دنیا دا عشق لگ جائے تے پاگل کر چھڑدا ہے، تے جے عشق مصطفیٰ لگ جائے تے جے حضور دا عشق لگ جائے، تائیوں تے میں اعلان نا عشق لگا سی کھیڈاں۔ جنہوں سمجھ آنی انہیں بولنا، دوسرے ان کی پتہ کی ہوندہ ہے پہ عشق لگا سی کھیڈاں ایک کھیڈ دینوں، جے اندر سٹ پائی ہے تو پھر ویکھنے میں اج بندا کی ہے۔ عشق لگا سی کھیڈاں ایک کھیڈ دینوں، کھیڈاں کھیڈ دیاں پل گئیاں، کجلا پایا سی یار دے اے ویکھنے لئی، کجلا پایا سی یار دے اے ویکھنے لئی، تے روندیاں ڈل گئیاں، میڈی کیتی سی اتر پریل والی، تے کھل گئیاں، حج تیرا کی لٹیا اے بلیا، ایتھے رول دیاں
رل گئیاں سب کچھ بھول جاتا جدو محبت ہوے جدو پیار ہوے جدو عشق ہوے پھر نہیں ویکھی دا بھی نال والا کی کردا پیا پھر ویکھ تیرے اندر کیڑی چیز داخل پی ہوندی تیرے اندر